میری دوست اے جولی۔ ہاں جی۔ تیری؟ ہاں۔ ایہہ جولی آ؟ جولی۔ ایہہ سائیں جولی آ۔ سائیں۔ جولی۔ ایہہ وی رشتہ بھائی؟ رشتہ۔ بھاجی، ایہہ رشتہ اے۔ کیہڑا؟ ایہہ۔ بھاجی، میں، ایہدی کڑی آ جیہدے نال میرا ویاہ ہونا۔ او یار، تینوں کی ہو گیا ویرے؟ کیوں؟ ایہہ کڑی اے۔ ہاں جی، ہاں جی، چاچو جی۔ ڈیفنس رہندی، ڈیفنس۔ تے شام نوں گھر آ جاندی اے نا؟ نہیں، اوتھے کم کم کردی ہوئے گی کسے دے گھر چ۔ اوئے، آپ امیر کڑی اے یار۔ اسیں آپ بڑے امیر آں، ببر شیر۔ تسیں لگ وی رہے او ماشاءاللہ۔ ہاں جی۔ ایہہ دولت تہاڈی نا تھلے نوں جا رہی اے۔ بھائی نا، ایداں نہ کرو، تہاڈا مال لگن نہیں ڈیا تے میرے تے نہ پاؤ۔ ایہہ نہ کرو۔ اوئے۔ میں شادی کرنی اے، اجے میری عمر ہی کی اے؟ بقایا۔ تاں رہ کیہڑی گئی اے تہاڈے چ؟ نہیں خالہ جی، ایہہ نہیں کہی دا۔ او ایدھر ہو، میں پچھاں، کی گل اے چاچو جی، اپنا پتر کڈھ باہر۔ ایہو جیہی ماں نا، مائی ویاہ والے دن نال جاندی آ۔ اوہ کیوں؟ تے اگوں لاہنا کہندا، چل ایہنے کیہڑا روز آؤنا اے۔ ہور سنا جانو۔ آ لے جانو۔ او جان نوں کھانی اے۔ بھاجی، ایہدا۔ ہاں۔ نہیں، نہیں، ایہدا چنگا بھلا چنگچی چلن ڈیا، کیہڑے کم چ پاؤن لگا؟ میرا دیکھو، میری گل سنو، تہانوں پتا نہیں ہیگا شاید۔ ہاں جی۔ ہاں جی۔ ایہدی والدہ دی بڑی ڈیمانڈ اے۔ اوہ کی جی؟ ہاں جی۔ اوہ کہندی جی دو پراڈو، ہاں۔ دو پٹرول پمپ، اچھا۔ تے 2 کروڑ روپے نقد جیہڑا دئے گا، اوہدے نال ویاہ کرنا اے۔ ہاں جی۔ ایہو جیہا رشتہ لبھے، مینوں وی دسیں، میں وی بھین ویاہنی اے۔ چلو، وعدے تے اوہ کی رہندے نے، ہتھ لا یار، کی ہو گیا؟ ہتھ لا یار، ہتھ لا۔ ہویا کی اے؟ نویں ہیرا منڈی بنا رہے، میں کیہا کنجراں دا ہتھ لوا لئیے کہ۔ نویں ہیرا منڈی بنا رہے آ۔ اچھا۔ اٹ رکھ کے جدوں بن گئی، مال گھروں ہی پائے گا۔ انشاءاللہ۔ مال دی فکر نہیں کرنی، ویکھ مالو مال ہویا، کی کمزوری نے بھین کڈھی اے۔ میرے گھر گیا، جسم تے تیل مل کے، نکر پا کے، تے اک مکھی ایتھے بہی دی کیتھے۔ میں کیہا خیر کہ نا لتاڑا کرا رہیا۔ لے لے تیری شل۔ پٹھان بہت محنتی لوک آ۔ اچھا جی۔ 50 روپے دے کے جڈا مرضی ڈونگھا ٹویا کڈھا۔ تم ہمارا دوست ہے، 50 بھی نہ دے، دس ٹویا کتھے کر۔ اوئے اکھاں کھول اوئے۔ کی کمزوری نے بھین کڈھی اے۔ 10ویں منزل توں ڈگیا تے فیر بچ گیا۔ آئی انج۔ ایہہ بڑا کاروباری آدمی اے۔ ایہہ کاروباری آدمی اے۔ اچھا جی۔ پہاڑ دی چوٹی تے کھلو کے آوازاں لا رہیا اے، پیراشوٹ پہنو، اڑتے جاؤ، زندگی کا مزہ لو۔ پیراشوٹ پہنو، اڑتے جاؤ، زندگی کا مزہ لو۔ اک بندے نے تھلے ویکھیا، اوہنے کیہا، پٹھانا، بڑی گہرائی اے، جے میں چھال ماری پیراشوٹ نہ کھلی؟ کہندا، پھر واپس آنا، چینج کر دے گا۔ پٹھان وی تیسری منزل توں ڈگیا۔ اچھا۔ کسے نے آواز دتی، خان صاحب، ہاں۔ تیرا بیٹا چھت توں ڈگ پیا۔ اچھا۔ ایہنے منزل توں چھلانگ لا دتی۔ تے جدوں پہلی منزل کول آیا، ایہنے سوچیا، میرا تے بیٹا ہی کوئی نہیں۔ دوجی کول آیا، کہندا، اوئے میرا تے ویاہ ہی نہیں ہویا۔ تیسری منزل کول گیا، لو جی، ساڈی وی بھین نکل گئی۔ اوہ ایڈی لمی جگت، لوکاں نے سویرے کم تے نہیں جانا۔ اے بیٹا رونا نہیں، اک منٹ، میں لکاتا ہے، لک گیا۔ کمزوری۔ بچہ رو، کی کمزوری نے بھین کڈھی، دیکھو۔ کیا ہے، خیر؟ بیٹا ادھر دیکھ۔ ماموں۔ ماموں۔ ماموں کا کتا۔ اور ماموں کا کھڈا۔ وڈا۔ پھپھو۔ پھپھو۔ تایا۔ کہندی اے تایا، پھپھو، ساڈے نال تے مکو۔ پٹھان نے بعد ناں لکھ رہے تے روئی جا۔ میں کیہا، کیا ہوا؟ کہندا، سپیلنگ غلط ہو گیا ہے۔ فرزانہ لکھنا تھا، زنانہ لکھا گیا۔ میں بڑا بیوقوف ہے، بڑا سمجھدار ہے۔ اچھا۔ لتاں چ تولیہ پھسا کے نا میری اوجھری باہر آ گئی۔ کی کمزوری نے بھین کڈھی۔ شادی ہوئی، سہاگ رات نوں گولی کھادی سی، سارے ہی آکڑ گئے۔ میری ماں نے آ کے بہل دتی، کہندا، جیہڑا منڈا آکڑیا، اوہ تے وکھاؤ۔ اچھا۔ اے شہزادے، ادھر آ۔ ہاں جی۔ کس قسم دا رشتہ ہووے؟ کس قسم دا ہو جائے بھاجی، بس گھر ہی وساؤنا اے۔ مہنگائی ہیگی آ، کڑی مینوں نہ پچھے تے میں اوہنوں نہیں پچھدا۔ انج دا کوئی ہو جائے تے بہتر آ۔ اچھا تے کمپرومائز آ نا، اوہ سیانے کہندے نا، گڈی دے میاں بیوی دو پہیے ہوندے نیں، تے آہ جنرل دا ٹائر کتے ہور لگنا تہاڈا۔ نہیں، صحیح کہندے، گڈی دے پہیے ہوندے نیں۔ ہاں۔ ایہہ نہ ہووے توں کتے ہور چلدا ہوویں تے ایہہ کتے۔ ہاں جی بچی، پیر چک ٹائر توں۔ ٹائر؟ تہاڈی شادی ہوئی باجی؟ نہ بھرا، میں نہیں شادی کرانی۔ کدی شادی نہیں ہوئی؟ نہ بھرا میرا۔ کسے نال وی؟ نہ۔ کسے نے ٹاپا کھول کے بھل گیا ہووے کہ دوبارہ کسنا نہیں ہے نا۔ نہیں، نہیں، ایسی کوئی گل نہیں۔ ایہہ کون اے؟ دولہ شاہ دی چوہی اے۔ پٹھان جتھے پیدا ہوندے، اوتھے ہی ناں رکھ لیندے۔ کی؟ دریا چ ہویا دریا خان۔ واہ۔ سمندر تے ہویا سمندر خان۔ واہ۔ اک بندہ درخت تھلے ہویا اے۔ فیر؟ میں کہیا، اس کا کیا نام ہے؟ کہندا، چونسا خان۔ میں کہیا، کدھر اے اوہدا ابا؟ کہندا، میں پولا کر کے چوپ گیا۔ اک بندہ ایہناں نال پیدا ہویا، ناں رکھیا پنویا خان۔ تہاڈے پنجابی دے ناں وی اج کل توں مارکیٹ چ ایڈے اچھے نہیں آ رہے۔ سوہنے ناں۔ جیہڑا درخت تھلے پیدا ہووے، اوہدا ناں رکھ دیندے بوٹا۔ چھت ڈگ کے بچ جائے تے اللہ رکھا۔ جیہنوں 5 سال طلاق نہ ہووے، اوہدا ناں اللہ وسائی، تے جیہدے نال 10 بندے زیادتی کرن، مختارا مائی۔ اللہ۔ کی حال اے مختارا مائی؟ اوئے ہوئے۔ ایہہ تیرا وڈا منڈا غصہ کھاندا ای۔ آ پتر، اندر چل توں۔ ایہہ تہانوں نہیں پسند؟ ہاں جی؟ ایہہ نہیں پسند؟ نہیں بھا جی، کوئی ایسے ڈیزائن چ کوئی ہور دکھاؤ۔ ایسے ڈیزائن چ؟ نہیں، ساڈے کول ایہی صوفہ لینا تاں ٹھیک اے، نہیں جو۔ ساڈے صوفے وکے نیں سارے۔ ایہہ کی کر رہی اے؟ ایہہ کی کر رہی اے؟ ایہدا خان صاحب۔ اچھا، ٹھنڈا کر رہی اے۔ گرمی لگ وچ مٹھا نہ پا لے۔ اللہ خیر کرے گا جی، حکم۔ جب کانپے ٹانکے نا، ہاں جی، تو اتنا لینا چھلک بول کا اس کا۔ اچھا، چھلک بول کا۔ او یار، تسی ایہہ میرا دفتر چلن دینا کہ نہیں؟ او صاحب جی، کسٹمر آئے نیں دو تن اندر، ایہہ تے دن چڑھیا ای آ۔ ہاں۔ اچھے اچھے، اچھے اچھے رشتے کرانے نیں۔ ٹھیک اے۔ میں پشاوروں اک رشتہ لے کے آیا۔ ہیں؟ اوہ بندے نے کہیا، میں تہانوں نا 10 لکھ روپیہ دیاں گا۔ 10 لکھ؟ ہاں، کدی سنیا ای؟ نہیں۔ 10 لکھ۔ لکھ دی لکھ۔ تے سانوں وچوں کچھ لبھے گا؟ ہاں جی؟ سانوں؟ تہانوں کدی کوڑے چ کچھ لبھا اے؟ صاحب جی، کیسی گلاں کرن ڈئے او؟ تہانوں تنخواہ کنی کنی ملدی اے؟ سانوں، اینوں 14,000 تے مینوں 18,000۔ ہاں، تے تیری اج توں 12 ہو گئی تے تیری 7 ہو گئی۔ واہ۔ جیہو جیہا کم کرن ڈئے، تہاڈی ترقی ہونی چاہیدی اے۔ ایہہ کیہڑی ترقی اے جی؟ پہلے توں وی گھٹ گئے۔ جاہل آدمی، بندہ موٹر سائیکل تے جا رہیا، ڈگا، اوہنوں کہندا، "بابا جی اٹھو، کسے نے نہیں ویکھیا۔" بابا کہندا، "کاکا توں ویکھ لے۔" فیر ویکھیا ای اوئے؟ ایہہ ویکھن لگا سی۔ ہاں۔ پچھوں ایہہ آ گیا، "پرے ہو، ایہہ یتیماں دا حق اے۔" آپ ایہناں دی سکی دادی مری، میں کہیا، "کیویں مری؟" کہندا، "چھیک آنے نال۔" یا اللہ۔ بھائی جان۔ جی۔ میں اودوں ہارن وجایا اگوں فس۔ سر، ساڈی مجبوری اے، کسٹمر اے، کی کریے؟ او شادی دفتر چ تسی ورکشاپ پوا لئی اے؟ کیا مول؟ جی صاحب جی۔ ایہدا پیو مر گیا، میں ایہدے گھر افسوس کرن گیا۔ ہاں۔ کہندا، "کاہدا افسوس؟ میرے کول اک ہور ہیگا۔" ایہدا پیو مر گیا، میں کہیا، "کی ہویا؟" کہندا، "ہینگ ہو گیا۔" ایہدی دادی انج پھرن ڈئی، میں کہیا، "کی ہویا؟" کہندا، "بیٹری فل گئی۔" ایہدے گھر گیا، ایہدی پھپھی لمی پئی، میں کہیا، "کی ہویا؟" کہندا، "کوئی وڈا چارجر لا گیا۔" ایہدا نواں نواں ویاہ ہویا، کدی اپنی بڈھی ہمسایاں ول سوا رہیا، کدی چاچے ول، کدی تائے ول۔ ہاں۔ میں کہیا، "ایہہ کی؟" کہندا، "شیر ای۔" اوئے، بیگم آ گئی اوہناں دی۔ اوئے، بیگم آ گئی۔ او نسو، او نسو، نسو، نسو۔ وے باجیا۔ او یار۔ وے تیرا کھا